مسجد نبی شریف حضور تشریف فرمانے ایک غلام آیا ہے، حضور ایک مسئلہ پوچھنا ہے، میرے نبی نے فرمایا بیان کر۔ غلام آندا سونیا بڑی شرمساری والی گل ہے، حضور میں تے غلاماں دے سامنے کراں؟ حضور فرمایا ہاں تو بیان کر۔ آندا حضور دے چند دن ہوئے نے میں تہاڈا کلمہ پڑھیا ہے، لوگ مینوں تانے پہ مار دینے، مینے پہ مار دینے۔ حضور نو خبر ساری ہے، فرمایا بیان کر کیڑے تانے کیڑے مینے تینوں بچن لگ پینے؟ آندا سونیا اے میرا بچہ بیٹھا 7-8 سال دا، لوگ آندے نے اے بچہ حرامی ہے، اے تیرا نطفہ نہیں اے حرامی ہے۔ اینی دیر نو غلام کی آندا ہے حضور تسی نبیاں دے سلطان ہو، نبی ہوتا ہی ہووے جڑا غیب دیاں خبراں دے وے۔ حضور تسی دسو اے میرا بچہ حلالی ہے یا حرامی ہے؟ غلام دی اکھاں وی نم نے، روئی بھی جا رہی ہے۔ حضور لوگ بڑے مینے مار دینے، بڑے تانے مار دینے، لوگ آندے نے اے تیرا پتر ہی نہیں اے حرامی ہے، اے حرامی ہے۔ اینی دیر نو ام المومنین اما عائشہ صدیقہ دے حجرے دا دروازہ کھلیا ہے، ایک بچہ آیا ہے جیدہ نام مولا حسین ہے، جیدہ نام مولا حسین ہے۔ جیدہ میں اس میں حسین دے پہنچا لفظ مولا یا کھا تسا ہاتھ چاہ کے حسین کہہ رہے، جیدی زبان جو اس میں حسین بھی نہ نکلے اور زبان وڈ کے گندے گٹر جو سٹ زبان موچ رہنی چاہی دی ہے، جیڑی زبان تو حسین حسین پیا نکلدا ہے۔ اے لوگو ایک بچہ پار آیا ہے جیدہ نام مولا، جیدہ نام مولا، جیدہ نام مولا حسین ہے۔ یہ او جڑا صحابی دا پتر سی انہیں آقا حسین نو آؤندیاں ویکھیا، اٹھ کے کھلو گیا، اگے گیا، آقا حسین نال مصافحہ کیتا، ہاتھ چومے پیر چومے، تے میرا نبی بول اٹھیا او غلاماں تیرے سوال دا جواب جیڑا ہے اے میرے حسین نے تے چھڑیا ہے۔ اے سونیا حسین بولیا ہی نہیں، اے سونیا حسین نے سوال سنیا ہی نہیں، اے سونیا حسین تے ہے ہی نہیں سی جدہ میں بیان کیتا ہے اوہ حسین نہیں سی، حسین سنیا نہیں، حسین بولیا بھی نہیں۔ میرے نبی نے فرمایا او غلامہ جدو میرا حسین آیا ہے او تیرا پتر اٹھیا ہے، انہیں حسین دا ادب کیتا ہے، ہاتھ چومے نے او پیر چومے نے۔ او غلامہ سن لے جڑا حسین دا ادب کرے او حلالی ہوگا، جڑا نہ کرے او حرامی ہوگا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، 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 ذریعت۔ تھوڑا ان حق بندا جن دیر میں چپ رہا تسی تے بولدے رہو۔ میں کوئی گل چھوٹی کیتی ہے؟ دیکھو تو صحیح میں کدے ٹکرے تے پلنا پیا ہے۔ فرمایا تیرا جواب میرے حسین نے دے دیتا ہے، جڑا حسین دا ادب کرے وہ حلالی ہوندا ہے، جڑا نہ کرے وہ حرامی۔ پیر دا مرید بھی وہی حلالی ہوندا ہے جڑا پیر دے ہر حکم دی تابعداری کرے۔
جڑا تابے داری نہ کرے وہ حلالی کوئی نہ کوئی کسر ضرور ہوتی ہے کدھروں نہ کدھروں کچھ نہ کچھ ہوتا لیکن توجہ مہربانی حضرت پیر سید عاشق حسین شاہ صاحب میں گل کرن لگا سا کہ اگے نعت خاں پڑھتے سن تے مینوں غصہ اج میں وہنا پیا بندیاں دی سور بھی کوئی نہیں منڈے بھی اج ہی پیدا ہو کے آئے نے تے نعتاں پہ پڑھدے نے تے بیچاریاں نوں ترنم ہی نہیں ہوندا تے نہ پیراں نوں سفارشاں سفارشاں کرائیاں نے تے پیراں آکھیا چلو ٹھیک ہے پڑھ لو جی پڑھ لو تے پھر سارے نوں لنگر بھی دئی جا رہے نے کیونکہ سخیاں دا بوआ جو ہے سخیاں دا نعت خانہ دی تعریف کر رہے ہیں سخیاں دا بوआ جو ہے کیوں جی حضرت صاحب اگے کہ قاری صاحب نعت پڑھن آیا سن انہاں دا اینڈ والا شعر اس نعت دا حصہ ہی نہیں سی انہاں پھر بھی کلو بنا بنو کے پڑھ لیاندا ہے انہاں کہ تے جھولیاں بھر کے جانے نالے ویکھو نا بوआ کنا ہے کیوں جی حضرت صاحب بوआ کنا سخیاں دا جڑے آپ بھی سخی جنہاں دا بابا بھی سخی جنہاں دا دادا بھی سخی جنہاں دا نانا بھی سخی اینی گل کہہ کے ہور لٹ کے لے گئی سی ہر چیز صرف اینی گل کہہ کے صرف اینی گل 9 تے 10 محرم دی درمیانی رات سی جدوں ہور نے اپنے آپ نو انج کپڑے نال نا توجہ دیا جے میرے انج کپڑے نال اپنے آپ نو بن کے نا آقا حسین دے بوئے تے آ گیا خیمے دے دروازے تے انج ہاتھ بن کے کھلو گیا آقا حسین خیمے دے اندر نے تے باہروں کھلو کے پتہ کی آندا ہے اے سخیاں دا دروازہ ہے تہاڈی سبحان اللہ تو میں صدقے جاواں بولو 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 سبحان اللہ انج بولو تو میں صرف تقریر کردا رہا ہے اے سخیاں دا دروازہ ہے اے سخیاں دا دروازہ ہے اے یا حسین تسی بھی سخیو تہاڈا بابا علی بھی سخی ہے یا حسین تہاڈا ویر حسین بھی سخی ہے یا حسین تہاڈی ہمشیر بھی سخیا ہے تہاڈی ماں زہرا بھی سخیا ہے یا حسین تہاڈا نانا بھی سخی ہے آقا حسین پار آئے تے فرمایا اے کون ہے جڑا اج میرے ماں پیاں دی سخاوت دے ذکر تے تذکرے پیا کردا ہے آقا حسین بار آئے تے اگے ہور ہاتھ بنے ہوئے نے فرمایا کدھر آیا آندا یا حسین سنیا ہے سخیاں دے بوئے تو کوئی خالی نہیں جاندا فرمایا کی لینا ہی آدھے معافی منگل آیا رستہ میں روکیا سی فوجہ میں لے کے آیا سا 2 محرم نو راہ میں روکیا سی سب کو پہلا مجرم میں میری آقا حسین نے آکھیا جدو معافی منگن جو آ گیا ہے ہن مجرم بن کے نہیں ہن حسین دا غلام بن کے آئے اس واسطے شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے خوب آکھی ہے سخیاں دے بوئے تے آ گئے لجپال تے لجپالیاں مکھاندے نے لجپال تے لجپالیاں کر دے نے ہور بھی آندا یا حسین تیرے تو وٹا ہن لجپال بھی کوئی نہیں سخی بھی کوئی نہیں اس واسطے شاعر نے خوب عکاسی کر کے آکھی ہے عظمت لے نبی بھول نہ جانا لوگوں عظمت ہاتھ تے ہون شیر پاویں 20 سال میں تسا سنے نے لیکن جڑی گل میں کو سناواں گا تواڈے دلاں وچ اتر دی جاوے گی اے میرا کمال نہیں اے سیدہ دی نگری دا کمال ہے او لوگوں اے مہر علی دی نظر دا کمال ہے او پیر نصیر دی نگاہ دا کمال ہے سید نواب شاہ دے فیضان دا کمال ہے پیر مہندی حسین دے نظر دا کمال ہے ہاتھ چاہ کے عقیدت اظہار کر کے آنکھوں عظمت لے نبی بھول نہ جانا لوگوں عظمت لے نبی بھول
بھول نہ جانا عظمت ہے آلے نبی آلے نبی عظمت آل نبی بھول نہ جانا میں حضور قبلہ ویسے یہ حقیقت ہے سیدہ نوں ویسے گل دسنی چاہیے سیدہ کو گل نہیں چھپانی چاہیے اللہ دی قسم ہے کسے بندے دے کول میں تقریر کرن جاواں بڑے نازاں تے نخرے آ جان مینوں جدوں کسے سید آستانے تو فون آ جائے نہ ناز نہ نخرا عاجز تے غلام انہاں دے نانے دے غلام انہاں دے بابے دے مرید ہے آہا جنوں حیا کرن دا ول آ جائے نا اودی حیا پہ رب بنوا لیندا تے تسی بھی جدوں ایتھے اوندے ہو نا اس میرے نظریے نال ہونا ہونا اگوں پھر ویکھیا جے گل کی ہوندی ہے میں بھاویں میں کوئی آندا تے نہیں مینوں ہی ہر سال سدو یا بلاؤ نہیں انہاں دا حکم ہے کہ آکھن گے میں آ جا نہ آکھن گے میں نہیں آواں گا لیکن جدوں حکم آ جائے تے پھر خطیب بن کے نہیں ہوندا پھر مصطفیٰ دی گلی دا نوکر آل نبی تے اولاد علی دی غلامی وچ ہونا تے تسی بھی جدوں اس نظریے وچ آؤ گے نا پھر ویکھیا جے تہاڈا رنگ کچھ ہور ہوے گا لنگر کھا کے جان والے ٹر گئے تے فیض انہاں نوں وی لبنا ہے فیض انہاں نوں وی لبنا ہے چونکہ اے جڑا لنگر ہے نا اے مولا حسین دا لنگر ہے کیدا لنگر ہے مولا اچھی بولو کیدا لنگر ہے مولا حسین دا لنگر ہے حسینی لنگر وچ اضافہ ہوندا ہے کمی میں ایتھے ایک گل کر کے پھر دوبارہ اپنے موضوع کی طرف دوبارہ آن لگا جدوں ابن زیاد دیاں فوجاں اپنی کاروائی پوریاں کر چکیاں تے مختار سختی نے بدلہ لین واسطے ایک تحریک چلائی تے مختار سختی کامیاب ہو گیا تے حکومت برجمان ہو گیا او دی فوج نے شمر خولی انہاں سارے نوں پکڑیا کٹ لائے تے کٹ لا کے نا تے کتیاں اگے سٹیا تے کتیاں نے انہاں دا گوشت کھادا پرندیاں نے کھادا اچھا ابن زیاد بڑا چلاک آدمی تے دوڑیا انہوں پتہ سی کوئی جگہ جتھے میں بچ سکنا او وے مدینہ شریف مدینہ شریف دوڑدا آیا تے مدینے دے باہر ایک جھونپڑی لگی سی اس جھونپڑی وچ ایک درویش رہندا سی اس درویش دا میں نام لین لگا تے لینا میں سادے انداز وچ تے تساں سبحان اللہ 5 دفعہ کہنا ہے اس درویش دا نام پتہ کی ہے سید الساجدین حضرت سیدنا امام زین العابدین امام زین العابدین آپ جھونپڑی وچ سن عبادت وچ مشغول سن ابن زیاد جھونپڑی دے اندر وڑ آیا اندر آیا تو دا صاف پھلیا ہویا سی امام زین العابدین جدو فارغ ہوئے نا آپ نے ویکھیا دا صاف پھلے آپ نے فرمایا پانی پیش کراں بولیا تے جاندا نہیں سی کہ ساہ اکھڑیا سی سر لا کے آپ نے پیالہ پانی دا پیش کیتا جدوں نے پانی پی لیا نا پورا پیالہ تے فرمایا ایک ہور پیش کراں سر لا کے آندا آہو پی لیا تے آپ نے تیسری مرتبہ پھر پوچھیا ایک ہور پیالہ پانی دا پیش کراں انہیں کہا جی امام پانی لین گئے تے اکھاں کھول کے نا تے امام دی چال ویکھی تے حسن و جمال تے وچ مولا حسین امام پانی لے کے آئے تے پانی دا پیالہ پکڑ کے نا تے پین لگ پیا تے نالے پیوے پیا تے نالے انج دیکھے پی لیا تے پی کے اندر تساں مینوں پہچانیا نہیں فرمایا تینوں بھی جاننا
تے تیری جد نو بھی جاننا تے قیامت تک آن والی تیری نسل نو بھی جاننا ہے میں جاننا ہے اچھا اینی گل ہوئی آندا نہیں تساں نہیں جانیا جے جان دے ہو تو دسو میں کون ہاں فرمایا تو ابن زیاد ہے آندا تساں مینوں پہچان کے بھی تے پھر پانی پلایا ہے تے میں تے جدوں تسی کربلا چ آئے سو تے میں تہاڈا تے تہاڈے بابے دا تے بھੈਣਾਂ تے بھراواں تے تہاڈیاں ماواں دا پانی بند کر دتا سی جنہیں تہاڈے نال قاصد آئے سن مہمان آئے سن سب دا پانی بند کیتا سی فرمایا ادو اسی تیرے مہمان ساں تے تو اپنی اوقات دے مطابق ساڈی مہمان نوازی کیتی ہے اج تو ساڈا مہمان ہے اساں اپنی شان دے مطابق مہمان نوازی کرنی ہے عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو سارے پڑھو عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو عظمت آلِ نبی بھول نہ جانا ایک دفعہ سارے جوان بزرگاں نو تنگ نہیں کردا بزرگ اپنی مرضی نال پڑھن نوجوان میری مرضی نال زور لا کے آکھن عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے ایک کوئی کہنے میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگو آنکھوں عظمت آلِ نبی بھول نہ جانا